زینب علیہ جی قبر شبیر تے آئی روئی تے جے سجاد علیا تو سجے وی باکر خابے وی بل بل دے بدے رکھے بی بی جمل دی چلے شبیر رتی بدھایا تے کوفے جی دربار کی اور کیا نتی بدھایا تے شام وے چا دیو اترو دی چوا دس جے کا عادت ننی ہوئی ہے جو حال ہے نب موٹا ہے مولا قبول کر مولا پرسو قبول فرمائے جی زینب علیا جملا چیا سجاد مولا روئی تا چون اما ذرا بچن کے پرے وٹھی وئی چھو پٹ سجاد مولا روئی تا چے اما زخمی سر کے زخمی جسم سا ملا اللہ فرما ودی بے ادبی سا کون تو پڑھ چایا جی مولا سجاد قبر دی مٹی ہٹائی کر رہا ہٹائی دے جی اندر آیو اڑی نا کئی تے زینب علیا روئی دی چوے بی بی اچھو لگے تو سجاد موکلائے نہ ویو جی بی بی آئی قیامت جو مندر چھاتی دسے سجاد بابے جو کٹل رگو پیو دو چنے چمی تو چوے بابا کربلا میں پوچھن سولو ہو بابا شام میں زینب کے حالات دسن ڈاڈو بابا مری ونجیا پڑھ جاتا دا دم دا او جڑے شرابی شراب پیا پیے اشارہ کرے بیا چون دسو چاہیا تو ودیق نے پڑا مہمان کے ٹائم دیا پر جے کدے حکم دا کو تلد ناڈو لکھو ہر بی بی رنیا ہر بی بی گریو کرو ایک بی بی آج کا زمین تے بیٹھیا آم بی بی نہ ہے مولا اپا سجی روزہ جناب لبابا کھاتا ہوا مولا روئی تو جوے چاچی چھوٹی روئی بی بی روئی تی چلے قبر والے کاتر ہو کے گاوی جی قبر نتی لبے تا مو کے گھڑ بدعا مکن قسم نہ کھیو حضرت مولا ابا سجے باد جو قسم علماء لکھندا گاوی جو قد ایلو جے گھوڑے تے وے آ پیر زمین سا مس تھرنا لیکن ان کداور گاوی جی اصلی قبر کتاب خوب نکڑی ہے مالا اشارہ تو کرے اما آئی قبر مجھے چاچے جیا سائر روئی تھی جوے سجاد تو زمانے جو امام سچ تو چوی لیکن کی امن مجھو گاوے تا چوٹری ان سال جو جوانو ہی تا سال دے بار دی قبر مولا دو فرمائے اما کرو اجازت وقتی تم مہمان آج کنے کریئر پڑھایا تا لفظ ڈاڈو پچھو ماتا کو دو پچھا قسم تو حسین مولا جی عزت جو پوئی مومن جو کربلا بھنے کہجے لائی توفو کھا کے شفا آنی دوا کہجے لائی کفن آنی دوا کہجے لائی تسبیح آنی دوا جا
जिया बीबी के खबर पई आई कब्र पजे अब्बास जिया जितरा पातली जवान बेटा हो बीबी कब्र ते गली थी जवे गादी चा को शाम मौतो सो फरी आई कब्र गादी ली भैया यो बाबा कहड़ो को फो आगो थरी बीबी चादर को हाथ कटी थी जवे सकीना काफी पई गुरु